دا دشمن ناک علی ناراض تھی سیا رول گئے نہیں علی دیاں تھیاں اب تبرکم دیوں جملے میرے کرے وقت کوئی نہیں جڑا وقت آکھیا نے تقریباً ختم پہ تھی رہے بہو ماری امت علی دیاں تھیاں کو علی دی شرم علی تھی آئی علی دی شرم علی تھی آئی 36 شہر ہیں جو گزری ہے سر تے چادر کوئی نہ سے دین دی حقانیت دسن کی تے میں ایک جملے دورے نہ رہا اکثر مجلس دے وچ فارسی دے شاعر نے جملے آکھن سادے ہیں مگر کیا لطافت ہے وہ دے ہر شخصیت دا کوئی نہ کوئی جواب ہوندے ہر شخصیت دا جواب ہوندے وہ دے جواب حوا جناب مریم جواب حوا جناب مریم جناب حوا دا جواب اے نہ مریم دی صورت جواب مریم جناب زہرا ابو لکھس جواب زہرا جناب زینب جلے اتھا ہے نا وقت کلم تروڑ چھوڑے ساتھے جواب زینب بس جناب زینب جندہ کوئی جواب نہیں وہ علی دی حیاء والی تھی زینب پہ کبرا مجلس میری ہو گئی تھا مجلس ہو گئی ایک جملہ پہ آدھا قبلہ صاحب تھا استاد علماء قبلہ کو اے جملے ایک تو بند جملے آنا چار جناب سیدہ دے مشہور جملے انجڑے پڑھ دے آن او آکھتے رہن دے آن تے ہور انہ دے جملے انجڑے اکثر او آہدے آن تے اساں جتے وقت گوڑ تے رہن دے آن قبلہ مقصود پوری سب تشریف فرمائیں یقیناً مستحضر حسین ہیں قبلہ صاحب روبے نا تے گوڑ تے رہن دے آن سارا دیہاں سا انہیں گروندہ ڈٹھے ہیں جرے علی دیاں دا ذکر کرے نا آدھیاں چمن عصمت دیاں کلیاں چمن عصمت دیاں کلیاں امن دیاں پلیاں شام تے کوفہ دیاں گلیاں قیدنی ہولیاں تے راڑھیاں رولیاں اجرکم اللہ اجرکم اللہ اللہ تو آوازاں تے رحم فرماوے اللہ تیرے آواز چمن عصمت دیاں گلیاں امن دیاں پلیاں شام تے کوفہ دیاں گلیاں قیدنی ہولیاں تے ڈاڑھیاں رولیاں قیدنی ہولیاں تے ڈاڑھیاں رولیاں اجرکم اللہ اجرکم اللہ اللہ تیرے آواز تے رحم فرما میں بچہ کا چمن عصمت دیاں گلیاں امن دیاں پلیاں شام تے کوفہ دیاں گلیاں قیدنی ہولیاں تے ڈاڑھیاں رولیاں کہ جملہ پڑھیا دخلت زینب لبن زیاد مجتہد اعظم موجود ہیں اٹھی کے آدھن بس اتھائیں روکوانیوں آکھے قبلہ میں تائیوں کو ججا پڑھائے زینب ابن زیاد دربار اجرکم اللہ بس دو جملے پڑھن دی اجازت جو شریف رو کے آدھن بس تائیں تاکھے روکوان تائیں جو آکھے زینب دربار آئیے مسائب تا موک گئے زینب کو جا شرابی دا دربار علی دیدھی کو جا بدماشان مجمع کو جا اجرکم اللہ شریفہ کنیزاں دے آدھے جائیتے بہ رہی ہے ایک امینہ دا کون ہے ایک کو پتہ نہیں میرے دربار چبہر دی اجازت نہیں جنہیں آقا اجازت نہیں ہکو خطبہ مل دے ہکو خطبہ میری آقا زادی کلثوم دا تاریخ لکھائے بی بی لے تڑپ گئی ہے آدھی و ظالمہ امام کا من وراء السطور و بنات النبی و سارا و ینظرون الیہن الیہود و النصارا بی بی آدھی و ظالمہ تائی جے شرابی دیا نکرانیاں پر دیا جو بیٹھی آئے بانی شریعت دیا دیا انہا شرابی دے دے حیاء کار اساری دیا